السلام علیکم جی، سب شکین بھراواں جی، کمانڈو پہلوان جی، تسی چوری موسم نو کہندے جی کہ میں ڈاکٹر علی نال باز بادشاہ گھڑنا شو کرنا چاہنا وا، اگر میاں تینوں حسرت ہے ٹرن دی تے کوئی گل نہیں یار، میں تیرے نال شو کرنا وا، ٹھیک ہے؟ 12 کلو پینڈا میاں میں تیرے نال دوڑ لانا وا، بازی تیری مرضی دی، پینڈا میری مرضی دا، جے اگر تینوں حسرت ہیگی ہے تے چوری موسم دے ڈیرے تے آئی اوتھے میاں تیرے نال دوڑ لگ جائے گی۔ السلام علیکم جی، سب شکین۔